کہ میرا شیعہ میرا منن والا جہنم جائے نہیں سن دے لے رہاں دے کہ بطول عزرا عبادت دے مسلح تے کھلو کے ہر ایک مومن دا نا چاہ کے لکھے پاسے نا رو رو کے دعا مانگ دی آئی میرے اللہ فلا مومن تے رحم فرما فلا مومن تے رحم فرما فلا مومن تے رحم فرما او ازاد آرا تیری جنت دی سامن ہے بطول وقت ایتھے لازم ہے اپنا کردار اتنا بلند کر تیرا سامنا بطول نال ہو سکے تیری جنت دی ضمانت دیتی ہے بطول تیری جنت دی وارث ہے بطول بطول تا اس ویلے بھی وعدہ کیتا تیرے نال جس ویلے نبی اعظم دے ہتھاں تے حسین مظلوم تشریف لایا اینا رنا نبی پوچھ دیے بابا پتراں دی ولادت تے کوئی روندا تے نہیں بابا روندے کیوں پیو رو کے فرمایا زہرا میں روندا تا پیا ہاں کہ کربلا دہمی دی دیگر اے تیرا پوتر تسا پیاسا کو سمجھنا اے اہلن اور تیرے پتر نو بچاون والا بھی کوئی نہ ہو سی اس ٹائم بطول عذرا نے بابا تے سوال کیتا بابا جدا میرے حسین پوچھنا ہے یہ دسو ادا میرے حسین نو بچاون والے تساں ہو سو فرمایا نہیں بابا نہیں بچڑا میں کوئی نہیں ہونا بابا علی نہیں فرمایا بابا میں زہرا موجود ہوں سو نہیں بابا وقت میرے حسین نو رو سی کرو رب کے فرمایا بدور پرشان نہ ہو تیرے حسین تے چرند رو سن تیرے حسین تے پرند رو سن تیرے حسین دے کسڑ دے بعد اللہ اسمانا تو خون دی بارش برسے سی اور میں خود روایت پڑھی سعادت و درین دے وچ حسین دے کسڑ دے بعد اے سورج تے سرخی کوئی نہ ہوندی جلے سورج لہندے جدا حسین دی گردن تے تہرا ضربہ چلیئن نا تے بھین حقل ماریا تنظرو و یقتلو اخی ظالما تو ہی ویدھا پیا ہے تے بطول دا پتر کستا پیا ہے حسین دے کسن تو بعد سورج تے سرخی بڑ گئی حسین دے کسن تو بعد لوگ پتھر چامل ہا خون ابلیا حسین دے کسن تو بعد آزادارا بارش برشی خون دی جانور رنے علی دیاں دیاں ماتم کیتا بابا ہاں تیرے دو پرند رو سن بابا کوئی انسان رو کے فرمایا بچڑا نہ پریشان ہو اللہ ایک قوم پیدا کرے سی جڑی اپنے جوان دی جوانی نو بھل کے تیرے اکبر دی جوانی تے رو سی بابا میں بھی وعدہ پہ کرے نہیں میں اس ویلے تائیں جنت داخل نہ ہو سا جڑے ویلے تائیں میرے حسین نو رومن والے جنت داخل نہ ہو بس آزاد آ رہا برادر محترم تشریف فرما ہے مختصر دو جملے شہادت قبلہ پڑھ سے اس دین تے خرچہ ہو جائی کیڑا کیڑا خرچہ گنا ماں بطول دیاں پسلیاں ٹوٹیاں اس بطول دی تھی زینب دی چادر لگی حیا کیتا کرنی اللہ اللہ تعالیٰ اس بطول دی عظمت اللہ معاشر دے میدان دسنی ہے کتنی عظمت دی مالک زہرا آواز قدرت سی اہل معاشر اپنی اکھاں بند کرو اپنے سر جھکا دو اگر تو ہی سر جھکا اکھاں بند کر کیوں میرے اللہ آواز قدرت سی تینوں نہیں پتا محمد دی زخمی دھی آندی پئی ہے وقت آواز قدرت سی محمد تو ہی اکھاں بند کر کے سر جھکا دے کیوں میرے اللہ دھیاں تے پیوواں دے پردے تا کوئی نہیں ہوندے اس ٹائم آواز قدرت سی محمد تو نہیں جاندا جڑی حالت وچ آندی پئی ہے برداشت کوئی نہ کرے سی اللہ تعالی کیڑی حالت ہو سی روایت دی حالت اے ہو سی بطول دے ایک ہاتھ وچ حسین دا رد بھریا چولا ہو سی دوے ہاتھ وچ زینب دی زخمی چادر عدالت خدا اے چا کے
کے رو کے اکسی پچھے نائیاں دستا سی زینب دا قصور کےڑا اجرکم اللہ شالا دیاں دا برکا سلامت رہی بس وین دے قریب آگیاں میں بالکل برادر محترم نو دیر نہیں کرویں دا یہ ارشاد فرمایا دین تے عمل کر دین تے زہرا دیاں بسریاں لگیاں نہیں ازادارو اسلام وچ دو عظیم عورتاں گزرین ایک خاتون ماہائی دوئی دھیا ازادارو ہوئیاں دوئی زخمیاں تے دوہاں لوکاں اتنا مارے ایک بابے دی قبر تے آ کے جھڑ پویا تے وین کر کے آکھیا اللہم اجل لی وفاتی سرین بابا اکھی بھال دی ہن تھک پئی اتنا مارے اٹھ ربیع الاول ماں دی قبر تے آ کے وین کر کے آ دیا اما جاگ دھی دی کانڈ ویکھ اجرکم اللہ شالا دھیاں دا برکا سلامت روی ازادارو فر کے ماں نو جدا مارا نے مدینہ آئی ماں پتراں دے سامنے مریندی رہی ہے ازادارو کربلا جدا دھی اللہ آزادارو اے مائی مدینہ چالی بچے دی ودی آئے آ کر بلاد دا دھی علی بچائے حالت کیڑی آئی حمید ابن مسلم آدم وے دری ایک مستور آئی جڑی خیمہ دے قریب وے دی آئی آگ نائی تردی ایک وجن دے دی واپس والا دی آئی میں آتھا بی بی کوئی قیمتی شائی تا چھوڑ واپس ہٹ والا حق المار کے آدھی آئی قیمتی شائے نہیں میرے بھرا دی نشاڑی آتا ہے میں کوشش کی دیئے اندر داخل ہوا نہیں ہو سکیا ایڈی جرات دی مالک ای علی دی تھی اللہ اکبر دا نارا بلند کی داسا خیمہ چ داخل ہو گئی ہے تھوڑی دیر تو بعد کمر جھکی آئی آئی سجاد چاہی ودی آئی حق المار کے آدھی آئی جا لعنت اللہ علی القوم ظالمین وسیعلم الذین ظلموا یوم القلبین قلبون آخر الدرجہ